شمار زیارت شمار ہوندے تلاوت وچ شمار زیارت شمار ہوندے تلاوت شمار ہوندے تگڑے رہنا علی دے چہرے دی دید کرنی عبادت وچ شمار علی دے چہرے دی دید کرنی عبادت وچ شمار عبادت وچ شمار میں علی پڑھ رہا ہوں ادا مطلب تو اگلا شیر ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک اگر میرا ہاتھ ہوتے گیا تو تیرا بھی جانا چاہیے حسین پاک حسن بھی پاک علی دا سارا گھرانہ چلیا طہارتاں وچ شمار علی دا سارا گھرانہ چلیا طہارتاں وچ شمار ہوندے ہے پاک زہرا ہے پاک زینب حسین پاک حسن بھی پاک علی دا سارا علی دا سارا گھرانہ چلیا طہارتاں وچ شمار حضرات میرا حق بن ہے جب میں ایک ادھا آواز شیر پڑھ بھی جاؤں تو میں جو مدد کا ٹائم کھا جا سکتا زیادہ زیادہ جب اعلان ہوتا ہے مسجد کہ حضرات فلاں بندہ فوت ہو گیا جنازے کا اعلان بعد کیتا جائے گا تو بندے پھر مولوی صاحب کا انتظار کر دیں گے ساڑھے بندن آ کے نوازے حالانکہ شرعی حکم ہے کہ قریبی غسل دے تو زیادہ ثواب ہے اس شیر ذرا محمد کا قریبی لبنا ہے نبی دے بستر تے لیٹ جانا تے ذات احمد نو غسل دینا ایک قربتاں وچ شمار ہوندے فضیلتاں وچ شمار ایک قربتاں وچ شمار ہوندے فضیلتاں وچ شمار ہوندے نبی نو بھل کے علی نو بھل کے تو کل قیامت نو کتھے جا سے تو کل قیامت نو کتھے جا سے او یاد رکھ لی نبی دا بوا عدالتاں وچ شمار یاد رکھ لی نبی دا بوا عدالتاں وچ شمار پاک بی بی پاک بی بی نشان علی دے ورگی علی دی بیٹی نے سر نوایا نویر وانگو اگر لینڈ سمجھے تو گل پڑے گا کچھ کہنا چاہنا علی دے ورگی علی دی بیٹی نے سر نوایا نویر وانگو اے پاک بی بی دا سارا پیرا غیرتاں
وچ شمار ہوں، اے پاک بی بی دا سارا